کیسا منظر ہو سی جدو بندہ جدے سامنے اودی موت آئی کھلوتی ہے، جدو اس نو زندگی مل گئی ہو سی، وہ تقریر کرنے والے بھی ٹر گئے۔ لطف تتا اگر بابا فتح الدین چشتی صاحب تقریر کریں دے پہ ہوں نا آئے پھر مجمع دا کے عالم ہوندہ ہی، چونکہ شاہ صاحب نے فرمایا کہ چلو میں بزرگان ذرا انہاں دی روح دے سالے ثواب واسطے عرض کر دے ماں۔ حضرت بابا جی فرمائندے آئے کہ پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں، رحمت منگن والیاں کارن کھلا اے دروازہ۔ وہ تو کیسا منظر ہو سی جدو میرے اللہ نے فرمایا ہو سی اے میرے محبوبہ انہاں نے اگر جنت دتی ہے تے تیری زلفاں دے صدقے دتی ہے، آج دی رات اگر عظمت ملی ہے اے سونے نبی دے صدقے ملی ہے۔ اگر سونا نہ آوے ہاں نہ اے روشن ستارے ہونا، نہ اے کائنات ہویا، نہ اس دیاں رنگینیاں ہونا، نہ اے ابل دے پانی ہونا، نہ اے سونے دریا ہونا، نہ اے ندیاں ہونا، نہ اے کائنات دا حسن ہویا۔ آؤ لوگو آج بھی اگر کامیابی چاندے ہو اس سونے نال اپنا تعلق بنا لو، کیونکہ جنہ دلاں وچ عشق سمایا تے رونا کم انہاں اوے ملدے روندے تے وچھڑے روندے تے روندے ٹر دے راہ، او جنہ دے بچھڑن لوگوں پیارے تے کون روے مڑ تھوڑا، اوے روگاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا۔ بولو سبحان اللہ۔ قبلہ یہ ساریاں عزتاں حضور دی وجہ تو، اے ساریاں تکریماں سرکار دی وجہ تو، اے جنت وچ ساریاں تو پہلے بینا حضور دی وجہ تو، تسی تے میں آئے ساریاں تو پیچھے مگر میرے سونے نبی نے فرمایا جدو قیامت دا دن ہو سی سارے نبی جنت وچ ٹر ویسن، ہن امتاں دی واری ہو سی، اللہ اپنے پیارے نبی دی امت نو سارے نالوں پہلے جنت وچ بھیجے گا۔ اے تھاں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکدا، اے تھاں چپ دی جاہے اللہ کوئی نہیں سکدا، بن محمد دے عرشاں تے جا کوئی نہیں سکدا، اتھا چپ دی جاہے اللہ کوئی نہیں سکدا۔ میرے ویر نے آکھیا اے پچھلے شعر پڑھو، حاضرین گرامی قدر حضرت میاں صاحب نے کمال کر دیتی، فرمایا اوئے بے دردانو راتی ستیاں تے نیند پیاری آوے، پر بے دردانو یاد سجن دی ستیاں آن جگا وے۔ آج دی رات یہ عہد کریے
کہ اساں بھی آخر ایک دن اکھاں بند کرنیاں نے، اساں بھی اس دنیا تو جانا ہے، آؤ اج تیاری کر لئیے کیونکہ پھنس گئی جان شکنجے اندر۔ جٹالی نال تعلق رکھنا لے بیٹھے ہو، ذرا من دساؤ تا صحیح قبلہ کہ اگر ویلنے دے وچ گنا آ جائے تے انہوں جتنی بھی کوشش کریے انہوں پچھا نہیں چھک سکیندا۔ میاں صاحب نے بد کمال کیتا، فرماندے نے پھنس گئی جان شکنجے اندر، تے جویں ویلنے وچ گنا اور انہوں کہ ہن رہو محمد یہ ہن رویں تا منا۔ اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ قربان جاواں اے فکر آخرت دا موضوع، اے محبت رسول دا موضوع، اے عشق رسول دا موضوع۔ اللہ رب العزت بابا فتح دین صاحب نو جنت الفردوس وچ اعلی مقام دے وے، جنہاں نے لوگاں دے دلاں دے اندر عشق رسول دیاں شمع روشن فرمائیاں۔ اے عشق رسول دا موضوع تائیں ملدا اے اگر دل اندر کسے نے بوٹا محبت والا لایا ہوئے کہ آندن کلمے نال میں ناتی دھوتی تے کلمے نال ویاہی ہو کلمے میرا پڑے جنازہ تے کلمے گور سہائی ہو کلمے نال بہشتی جانا تے کلمہ کرے صفائی ہو۔ حاضرین گرامی قدر قربان جاواں میرے اللہ سونے نے فرمایا آؤ تون دنیا تے رہن دا اصول دس دیواں، آؤ تون دساں زندگی کیویں گزارنی ہے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ فرمایا اے ایمان والیو، اے ایمان والیو، سلطان پور والیو، اے سرگودے والیو، اے ایمان والیو، زندگی جو گزرے آئے آمن اتقوا اللہ، رب کو نو ڈر دے روے آئے، وکونو مع الصادقین، اور سچیاں دے نال ہو جاؤ۔ سچے کون ہیں؟ سیال شریف والے۔ سچے کون ہیں؟ داتا صاحب۔ سچے کون ہیں؟ حضرت بابا فرید۔ سچے کون ہیں؟ گوڑنے والی سرکار۔ سچے کون ہیں؟ بیربل شریف والے۔ سچے کون ہیں؟ سارے اللہ دے ولی سچے ہیں۔ انہاں دی راہ تے ٹر پو، اللہ ایتھے بھی عزتاں دے سی، اگاں بھی عزتاں عطا فرمائے گی۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت۔ کنہ کنہ لوگاں حضرت بابا فتح الدین صاحب نو سنے ہوئے آئی بلا تھوڑے چ کوئی ہیں؟ ماشاءاللہ کچھ یاد تازہ ہوئی؟ اللہ رب العزت دعا کر انہاں دے درجات بلند فرماوے، خالق کائنات انہاں جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے۔ پنجاب دے اندر کوئی گاؤں ایسا نہ ہو سی جتھے حضرت بابا فتح الدین نے خطاب نہ کیتا ہو سی۔ خالق کائنات سن سب نو آج دی رات قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آج دی رات خاص طور تے اللہ تعالیٰ دے کولو او کچھ منگو جیڑا تسی چاہندے ہو، جائز ہوئے، جائز حاجت منگو، آج اللہ تعالیٰ پوری فرما دے گا۔ اور اگلے دن دا روزہ اگر توفیق ہوئے تا، کیونکہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے شیر خدا نے فرمایا قوموا لیلہا وصوموا نہارہا، جدو یہ 15 شعبان دی رات آوے تا راتاں نو قیام کرے آئے اور سویرے روزہ رکھے آئے۔ سویرے روزہ رکھو، اس رب نے جس نے رزق دیتا ہے اگر انہوں راضی کرن واسطے ایک دن رزق دا سٹاپ بھی ہو گیا
تو میرے خیال کچھ بھی نہیں ہوندا. میں نے آ کے روزہ شاہ صاحب کو افطار کیتا, صبح جناب بیربل شریف اسمبلی دوتے حاضر ہویا, اسمبلی کرائی, پھر کالج اندر آیا, کلاسز پڑھائیاں, پھر جناب اپنے معاملات تو بعد اتنے تواڈے کول حاضر ہو گئے. کچھ بھی نہیں ہوندا, بس صرف دل نو سمجھانا والی گل ہے. تے جے اگر اے نویں رکھیا ونجے نا, فرض روزے ضرور رکھیا ہے. اگو رمضان شریف آندا پیا, کوشش یہ فرماو او بابے نے وہ آدھا پھلے بھی نال گائے انہوں نے تے روزے بھی نال رکھے. کئیاں نے جنگاں بھی لڑیاں تے روزے رکھے. تو ساڑھے کول تے اتنی آسائشاں ہیں, ساڑھے کول تو ہن او حال مان والا بھی داندا لے, ایڈا نظام کوئی نہیں, بس ٹریکٹر تے سارا کچھ ہوندا پیا. تے بس اس دل نو اگر سمجھا لئیے نا تو روزہ ہے دل دا. اے بزرگوں کو پوچھو روزے دے پابندن, تے ساڑھے بیٹھے جناب کالج وینا, یونیورسٹی وینا, روزہ نہیں رکھ سکدا. الحمدللہ میں اللہ دا شکر ادا کرن واسطے تو عرض کر رہے ہیں تحدیث نعمت دی طور تے کہ اسی یونیورسٹی جدو پڑھدی بھی رہے ہیں, بیربل شیٹو چل کے سرگودا یونیورسٹی کلاساں بھی لینی تے نال الحمدللہ روزے بھی رکھ دے آسے. جی ترے روزے رکھنے جڑے ضروری جو بندہ ایک ہی رکھ سکتا ہے؟ بہتر ہے کہ دو رکھے جان, کیونکہ ایک نہیں رکھنا چاہیے, دو رکھنے چاہیے. ترے روزے جڑے لازمی بھائی شبان نہیں شاہ لازمی تو کوئی نہیں, ویسے جڑا 3 روزیاں دا حکم ہے نا جی, ہر مہینے دے 13, 14, 15 انہوں آدھیں ایام بیز عربی چاہدیں سفیدی نو, چونکہ یہ دیاں راتاں سفید ہوں دیاں, 13 چند پورا ہوندہ, تقریباً 14 نو پورا ہوندہ, 15 نو اسی طرح. تے اے جڑی ایام بیز دیاں ہیں نا راتاں 13, 14, 15, اس نو روزہ رکھنا حضور دی سنت ہے. اور صرف سنت نہیں, حضرت سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ حضور پاک نے فرمایا اے ابو ذر انہاں 3 راتاں دے اے جڑیاں 13, 14, 15 اگو انہاں دے دناں دے روزے رکھے کر, انج سمجھی ساری زندگی تو روزہ رکھیا. وہ میں اپنی مسجد دے اندر دسیا تے الحمدللہ ساڈے اتھے بزرگن تے انہاں او فرما رہے ہیں کہ جدوں دا تساں دسیا نا جی میں ایام 20 دے روزے پابندی نہ لگاتار رکھدا. تے اے 3 دن اگر کس نے روزہ رکھیا, چاندی 13, 14 تے 15, تو حضور علیہ السلام نے فرمایا کأن سمت الدہر کلہ, انج سمجھ تو نے سارا زمانہ ہی روزہ رکھے. تو 3 اس واسطے دن, ورنہ اے فرض کوئی نہیں, واجب کوئی نہیں, ہاں مستحب ہیں, سنت ہیں, اگر رکھو تے بہت زیادہ ثواب ہے. تے جڑے فرض روزے ہیں انہاں وچ کوئی معافی نہیں ہونی چاہیے, ضرور رکھنے چاہیے. تے ہن تو ماڈرن سائنس بھی آدھی پئی کہ جیڑا بندہ میدے دا مریض ہے اور ڈاکٹر جواب دے دیتا اگر رمضان دے 3 روزے رکھ لوے اللہ انہوں صحت عطا فرما دے. کینسر دے مریضاں ریسرچ سامنے آئی کہ کینسر دے مریضاں انگریز ڈاکٹراں نے فاسٹنگ کرائی. ہن فاسٹنگ کی ہے, عربی وچ انگلش دے اندر روزے نو فاسٹ آکھ دینا. انہوں چونکہ روزے دی نیت نہیں کیتی, مگر وہ مریضاں لیا کے تے انہاں اس وقت جدو روزہ رکھیندا اس ٹائم تو انہاں مریضاں دے پابندی لا دیتی, تساں نہ کھانا نہ پینا نہ کوئی چکھنا. تے شام ٹائم جس ٹائم روزہ افطار ہوندا اس ٹائم وہ انہاں نے خوراک دیندے ہیں, کھانا دیندے ہیں. 1 مہینہ یہ پریکٹس کرن دے نال کینسر دے مرض ختم ہو گئے. اے روزے دیاں حکمتاں ہیں, اساں تے اللہ دی رضا واسطے رکھنا نا جی, تے اللہ تعالیٰ صحتاں آپ ہی دیندا راسی. بس آخری بات تہاڈی گل تو گل نکل گئی کہ وہ کسی نے بلڈنگ بنوائی تے روشن دان رکھایا, پوچھا گیا کیوں روشن دان رکھائی, اس نے آکھیا جی روشنی اسی تے ہوا اسی. آکھیا گیا کاش تیری نیت یہ ہویا کہ اذان دی آواز اسی تے روشنی اور ہوا نے تو ہونا ہی ہونا آئی. اس واسطے نیت کرو کہ اللہ دی رضا واسطے رب نے فرمایا روزہ رکھو, اسی روزہ رکھ دے پیاں, اللہ رب العزت صحت دیسی ہی دیسی انشاءاللہ. انگریز اس نو فاسٹنگ دا نام دین دین تے اسی آدھے ہاں ساڑھے اللہ نے حکم دیتا, تے اگر رب آکھے نا کہ نہیں کھونا اسی اکساں یا اللہ سا نہیں کھونا. ڈاکٹر آکھے بھائی اے چیز نہیں کھونی تے اسی نہ کھان دے, تے اللہ رب العزت فرماندا کہ سود اور حرام نہیں کھونا, مگر کوئی پرواہ ہی کوئی نہیں, بیماریاں ہیں نہیں اس سے واسطے. اللہ رب العزت تہاڈی یہ محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. بڑا تو سونا سنیا, تو ان سلام ہوے تہاڈی عظمت نو, یہ بڑی محبت دے نال تو سنیا. اللہ کریم سب نو اج دی رات دے طفیل
بخشش عطا فرمائے، صغیرہ و کبیرہ گناہ معاف فرمائے، اللہ رب العزت سب دے گھر اندر خیر و برکت عطا فرمائے، پریشانیاں تو نجات عطا فرمائے۔ جی بزرگ تشریف لے